سامنے میں اگر کوئی صفا داغدار نظر آؤں میرے سامنے کرو سارے کافر یک زبان بولے انت امین و صادق یا محمد تو سچا بھی ہے امانت دار بھی ہے اج تک اسا تینوں جھوٹ بول دیا نہیں ویکھیا اج تک تینوں امانت وچ خیانت کردیا نہیں ویکھیا میرے آقا فرمانے کافرو جے پچھلی زندگی میں کبھی جھوٹ نہیں بولیا اج بھی سچ بولنا کلمہ پڑھو مسلمان ہو جاؤ جدوں میرے آقا فرمایا کلمے دی الفاظ میرے آقا دی زبان تے آئے میرے آقا علیہ السلام تے پتھراں دی بارش ہونی شروع ہو گئی کسے ہاتھ پتھر آیا انہیں پتھر مارے نیزا آ گیا نیزا مارے تلوار آ گئی تلوار ماری میرے آقا دا غلام نالے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آقا نو اپنے جسم دے تھلے لکا لیا پتھر سجیوں آؤندا جسم سجے ہو جاندا پتھر کھبے ہو آیا جسم کھبے آ گیا پتھر سامنے ہو آیا جسم سامنے آ گیا حضرات دی وقار نے زخم آئے چلے زخم آئے غلام دے جسم تے آئے میرے آقا دے جسم تے زخم بھی لگن نہیں دتا زخم بھی آئے غلام دے جسم تے آئے آقا دے جسم تے ایک زخم نہیں آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دا غلام زخماں دی تاب نہ لیا سکیا بے ہوش ہو گئے 3 دن تک ابو بکر نو ہوش نہیں آیا حضرات ابو بکر توجہ 3 دن تک ہوش نہیں آیا جدوں تیسرے دن ہوش آیا ماں سامنے بیٹھی سی ماں دا دل بڑا نرم ہوندا ہے بولو ماں دا دل آدم صاحب فرماندے نے ماں دے دل نرم گلابوں قد کرن قبول جدائی پترا دے سب عیب چھپاون سن سن کے ہر برائی مالو دولت پیش چکرن کر لین قبول گدائی آدمیوں کی جنت جانا جس ماں کی قدر نہ پائی ماواں دے دل بڑے نرم ہوندے